اگ دی طرح خبر پھیل گئی کوفے وچ کہ سیدنا مسلم شہید ہو گئے. شام دا وقت تاریخ وچ آندا قاضی شریح جہدے کول امانت ہے نہ بچ انہاں دی سیدزادیاں دی. قاضی شریح نوں جدوں خبر ملی کہ سیدنا مسلم شہید ہو گئے نے، قاضی شریح نے دوواں سیدزادیاں نوں بلایا، ایک بچے نوں اپنی سجی گود وچ بٹھایا، نکے ابراہیم نوں کھبی گود وچ بٹھایا تے قاضی شریح دوواں بچیاں دی پیشانی چومدے نے، انہاں دے ننے سراں تے ہاتھ پھیردے نے تے اکھاں وچ آنسو پہ تیردے نے. وڈا صاحبزادہ کہندا ہے محمد نے آکھیا قاضی جی انج پیار کدی نہیں ساجے کیتا، اج نویں رنگ وچ پہ پیار کر دیو، انج سینے نال پہ لاندے ہو جویں یتیماں نوں سینے نال لائی دے. قاضی جی سچ دسیو کدھر ساڈے ابا جی شہید تے نہیں ہو گئے؟ قاضی شریح دی چیخ نکل گئی، پترو صبر کریو، ظالماں نے تواڈے ابا جی نو شہید کر دیتا ہے، تواڈے ابا جی تواڈے نانے کول ٹر گئے نے. سید بچے سن گھبرا کے چولی وچوں نسے، اساں اس ظالماں دے شہر وچ نہیں رہنا، اساں اس خونی شہر وچ نہیں رہنا، اس شہر نے ساڈے ابا جی نو کھو لیا ہے، اساں کوفے نہیں رہنا. گلیوں باہر جسلے نکلے قاضی شریح دوڑ کے پیچھے گئے، بچیاں نو گود وچ لے کے آکھیو نے پترو جنہاں ظالماں نے تواڈے ابا جی نو شہید کیتا ہے، مینوں ڈر ہے کدھرے تواڈیاں ننیاں جاناں نو بھی ایذا نہ پہنچان. پترو باہر نکلنا خطرناک ہے. واپس آندا تاریخ وچ بھی سنگ دل اعلان تاریخ کے صفحہ موجود ہے. ابن زیاد دنیا دے کتے نے اعلان کیتا کہ مسلم بن عقیل دے 2 بچے بھی کوفے وچ موجود نے، جڑا شخص بچیاں نو گرفتار کر کے میرے کو لے آئے گا میں انہوں بھی انعام دواں گا. بچیاں دی تلاش شروع ہو گئی. دنیا دے کتے ہن محمد و ابراہیم نو لب دینے پے. قاضی شریح نے اپنے گھر چھپا کے رکھے ہے. چند دن گزرے، ایک قافلہ جان والا ہے مکہ معظمہ اونٹاں دا باب عراقین تو. قاضی شریح نے پتر نو سدیا، فرمایا پتر آج صبح نور پیر ویلے ایک قافلہ نکلنا ہے مکے والی، تے تو جا کے پہلا رپورٹ لے کے آ کے اتنے کوئی صحیح محب اہل بیت ملے جنہ دے سپرد فاطمہ دی امانت کیتی جائے. پتر نے چند ایک دوستوں دے نام آ کے عرض کیتے جی لوگ جڑے نے انہاں تے یقین ہے کہ بچیاں نو حفاظت نال پہنچا دیں گے. صبح دے وقت قاضی صاحب نے آکھیا پتر انہاں بچیاں نو چادر وچ چھپا کے کھڑنا ہی، کسے دنیا دے کتے دی نظر نہ پے. صبح دے وقت نکلی انہاں بچیاں نو سپرد کرائی کسے دے کہ اے بچے حضرت امام تک پہنچا دیو. صبح دا وقت ہویا، قاضی شریح دا پتر انہاں سیدزادیاں نو لے کے نکلیا. تاریخ وچ آندا ہے انہاں سیدزادیاں دی قسم پرسی بھی آن والی سی، انہاں سیدزادیاں دی مصیبت بھی آن والی ہے. چند منٹ گزرے نے قافلہ اتوں روانہ ہو چکیا ہے. اونٹاں دی گرد پئی نظر آئی ہے تے کچھ گھنٹیاں دی آواز سنائی دے رہی ہے. قاضی شریح دے پتر نے آکھیا بچیو قافلہ اجے قریب ہی ہے، پترو تسی دوڑ کے جاؤ، تانوں ویکھ کے کوئی نہ کوئی اپنے اونٹ تے بٹھا لے گا، تے جلدی کرو، کوشش کرو، اجے قافلہ دور نہیں گیا. انہاں 2 سیدزادیاں نو تقدیر دے حوالے کر کے آ گیا. او نا عاقبت اندیش او دا فرض سی کہ بچیاں نو خود حوالے کر کے آوندا، انہاں نو تقدیر دے حوالے کر دیتا اپنی جان دے خطرے واسطے. او ننے سیدزادے جنہاں زندگی وچ کدی پیدل انج سفر نہیں کیتا، او سیدزادے جنہاں دے پنگھوڑے جبریل امین چلائے، او سیدزادے جنہاں دے ناز جنت دیاں حوراں برداشت کرن، اج دشتے غربت وچ پہ دوڑ دے نے. سیدزادیاں دوڑ لائی، انہاں بیچاریاں نو قافلے دی گرد بھی نہ ملی. کدی سجے پاسے جاندے نے، کدی کھبے پاسے دوڑ دے نے. سارا دن سیدزادے دوڑ دے رہے.
انہاں کوئی قافلہ نہ ملیا تے کدی کدی کہندے نے ابا جی آن لگیاں نال لے کے آئے سو جان لگیاں کلیاں چھڈ گئے ہو، ابا جی سانو ویریاں دے حوالے کر گئے ہو۔ شام دا وقت ہویا، ایک درخت دے کنارے، درخت دے سائے تھلے بیٹھے، نال دریائے فرات ہے، فرات دا پانی نہر دے کنارے تے سیدزادے بہ گئے۔ ہن شام ہے، ہن پتہ نہیں رات کتھے گزارنی ہے، ہن پتہ نہیں ساڈا انجام کی ہے۔ گھبرا کے دونوں پرا ایک دوجے نو جفا مار کے بہ گئے۔ ایک عورت نہر دے کنڈیوں پانی لین آئی، او دی نظر ننے معصوم بچیاں تے پئی۔ انہاں دا سرپرست کوئی نہیں، انہاں دا سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں، انہاں دا محافظ تے نگہبان کوئی نہیں۔ دوسرے کناریوں عورت نے پکاریا، پترو تسی کون ہو تے ایتھے کلے بیٹھے ہو تاریکی وچ؟ دونوں بھراواں جواب کوئی نہ دتا۔ انہوں پتا سی مسلم بن عقیل دے بچے کوفے وچ نے۔ عورت کہن لگی، پترو سچ سچ دسیو تسی مسلم دے پتر تے نہیں؟ سیدزادے ڈر گئے، کہن لگی پترو ڈرو نہ، میں جدی نوکرانی ہاں، جڑی مالکہ دی کنیز ہاں، او تے اہل بیت دے وظیفے کر دیے۔ پترو میرے نہ لاؤ، میری مالکہ تہاڈی خدمت کرے گی۔ ننے بچیاں نے جس نے پکڑیا بازواں تو بادلے نہ خاصتا سیدزادے نال ٹر پے۔ کدھر جاندے پتہ نہیں ہے، دشمن ہے یا حامی، ٹر پے نال۔ عورت کہندی پترو روو نہ، گھبراؤ نہ، میری مالکہ تہاڈی غلام ہے، میں جدی نوکر ہاں وہ اہل بیت دی خادم ہے، تہاڈی زندگی نو کوئی خطرہ نہیں۔ لیکن بچے روندے نے، آنسو نکلدے نے۔ انیس نے آخیا، گھر میں حارث کے جو وہ یوسف زندہ آئے۔ اے حارث دا گھر ہے جتے سیدزادے آندے نے پے۔ گھر میں حارث کے جو وہ یوسف زندہ آئے، موت بولی کے سفر سے میرے مہمان آئے، موت بولی کہ سفر سے میرے مہمان آئے، نامراد آئے، یتیم آئے، بے ارماں آئے، اور نہر پر صبح بڑی دھوم سے مہمانی ہے، حلق ہے، تیغ ہے، جلاد ہے، قربانی ہے۔ سیدزادیاں دیا باواں پھڑیاں نے تے دروازے تو ہی کنیز پکاری، اے مالکہ تینوں مبارک ہوے، دعا جہاناں دے خزانے لے کے آئی ہوں، تو دن راتی اہل بیت دے قصیدے پڑھنی ہے، اے مسلم بن عقیل دیاں نشانیاں آئیاں نہیں، تینوں مبارک ہوے، فاطمہ دے لال لے کے آئی ہوں۔ تاریخ بھی جاندا ہے، وہ مالکہ بڑی خوش ہوئی، سیدزادیاں دے پیراں وچ ڈگ پئی، پیراں وچ ڈگ کے قدم دبان لگ پئی، چارپائی تے بچیاں نوں بٹھائے اس تے انیس نے آخیا، زنے حارث نے یتیموں کے قدم چوم لیے، حارث دی بیوی نے یتیمہ دے پیر چومے، زنے حارث نے یتیموں کے قدم چوم لیے، کرتے دیکھے جو پھٹے سوزن مژگاں سے سیے، اور پانی بھی گرم کیا پاؤں دھلانے کے لیے، خار چن چن کے جدا دونوں کے تلووں سے کیے، پیراں وچوں کنڈے چنے، نہلا کے نواں لباس پہنایا، تے عورت کہن لگی، پترو میں تہاڈی باندی، میں تہاڈی کنیز، میں تہاڈی خادمہ، اے گھر تہاڈا گھر ہے، میں بڑی خوش قسمت ہاں، اج اللہ تعالی نے اہل بیت دی خدمت دا موقع دیتا ہے۔ سیدزادے نوں کھانا کھلایا، اپنے جڑا عقبی کمرہ سی سب تو پیچھے وہی عمارت دا کمرہ صاف کرا کے، اگربتیاں بال کے دو پلنگا راستہ کر کے سیدزادے نوں کھانا کھلا کے کہندی، صدقے جاواں پترو
سارے دن دے تھکے ہو پترو تسی سو جاؤ. پیار کر کے دلاسے دے کے سیدزادیاں نو کہندی ہے لیٹو تسی آرام کرو. تے آکھن لگی پترو ایک گل یاد رکھیو اس گھر وچ تواڈے وار نو بھی کوئی ڈنگا نہیں کر سکدا پر بیٹا میرا جڑا خامد ہے حارث او دنیا دا کتا جے او اج صبح گھوڑے تے چڑھ کے تانوں تلاش کرن نکلیا ہے کہ میں بچیاں نو لے کے آواں گا مینوں دولت ملے گی مربے ملن گے زمیناں ملن گیاں. پترو میری ایک التجا ہے اس کمرے وچ تسی رونا نہیں آپس وچ گلاں نہیں کرنیاں خاموشی دے نال لیٹے رہو تے کچھ وقت گزارو میں ان قریب تانوں کسے قافلے دے سپرد کر کے مکے بھیج داں. بچیاں نے لٹایا اس تاریخ بھی چاہتا ہے سارے دن دے تھکے سن سو گئے بچے ستے رہے سارا دن رات پئی بچے پھر بھی ستے رہے. ادھی رات دا وقت ہویا دنیا دا کتا حارث سارے کوفے دی خاک چھان کے آیا. اینو سیدزادے کدرے نہیں ملے آؤندی چار پائی تے لیٹیا. ادھی رات دا وقت ایک ننے بھرا دی چیخ دی آواز آئی. چیخ مار کے پرا جاگ پیا تے رون لگ پیا. دوسرے پرا نے بھی چیخ ماری. کلم کلے ستے ہوئے سن تے ننے بچیاں نو خدا جانے کہ وہ جہا ڈراؤنا خواب آیا. دونوں پراواں دیاں چیخاں نکل گئیاں بستر تے بیٹھ گئے ایک دوجے نو سوالیہ نظراں نال ویکھدے نے. نکا آندا بھائی جان تسی کیوں روئے ہو؟ وڈا کہندا توں ویرا توں کیوں رویا ہے؟ نکا کہندا بھائی جان میں خواب ویکھیا ہے عجیب و غریب خواب. میں ڈٹھا جنت الفردوس وچ ساڈے نانا کملی والے ایک تخت تے بیٹھے ہوئے نے. نبی پاک تخت تے نے سجے پاسے حیدر کرار بیٹھے ہوئے نے کھبے پاسے ساڈی نانی فاطمہ بیٹھی ہوئی ہے تے جنت الفردوس وچ ساڈے ابا جی دے متھے اتے تیر لگا ہویا ہے. متھے وچ تیر پہ وستے خون دے فوارے پہ نکلدے نے تے ساڈے ابا جی رسول پاک نو پہ سلام کہندے نے یا رسول اللہ میں آ گیا وا. حضور پہ کہندے نے مسلم تو کلا کیوں آیا میرے نکے نکے پتراں نو ظالماں وچ کیوں چھڈ کے آیا ہے میرے بچے کیوں چھڈ آیا ہے. تے ابا جی پہ کہندے نے یا رسول اللہ دیر نہیں میرے پیچھے پیچھے میرے پتر بھی پہ آؤندے نے. حضور پتر بھی آ رہے. وڈا کہندا تے پرا مینوں بھی یہ کوئی خواب آئی ہے تیار ہو جاؤ. یہ مطلب اسی بھی چلن لگے ہیں نانا جی کو. بچیاں دی چیخ جس ویلے حارث نے سنی. حارث سی لا ولد بے اولاد اولاد والا ہوں تے پتہ لگتا نا پترا دی محبت کی ہوں سنگ دل بے اولاد. بیوی نو کہنے لگا میرے گھر وچ اج تک کسے بچے دی آواز نہیں آئی ہے. کہڑے بچے نے؟ ایک آدیاں میں چیخاں سنیاں نے. حارث دی بیوی نو پتا سی یہ دنیا دا کتا ہے انہیں باز نہیں آنا. حارث دی بیوی نو سمجھ نہیں آتی میں کنج دساں. خاموش ہو گئی خاموش ہے. حارث کہندا دس آواز کہڑیاں بچیاں دی ہے. مڑ بیوی خاموش. حارث نے پھر سوال کیتا چیخ کدی آئی ہے. جس نے حارث اٹھن لگا بیوی قدماں وچ ڈگ پئی. بیوی کہندی اللہ دے واسطے ادھر نہ جائی ظالما ادھر سیدزادے پہ آرام کر دے نے او فاطمہ دے نال نہیں. حارث نے جناب خوشی نال مارا ماریا مینوں انعام مل جان گے محلات بن جان گے دولت ملے گی تو امیر ہو جائے گی تینوں دولت مل جائے گی. بیوی کہندی ہے مینوں امیری دی ضرورت نہیں مینوں دولت دی لوڑ نہیں تے مینوں محلہ دی لوڑ نہیں. میں آگنا نیاں انہاں محلہ نو جنہ محلہ دیاں نیاں سیدزادیاں دیاں کھوپڑیاں تے رکھیاں جان. مینوں اس دولت دی لوڑ نہیں. خدا دے واسطے نہ جائیے فاطمہ دے لال نہیں نہ جائیے قرآن دے ورکے دی نہ جائیے ناطق قرآن دی. تینوں خدا دا واسطہ تینوں او دا واسطہ جدا تو کلمہ پڑھنا ہے. ظلم نہ کری جنہ دے منہ تے دنیا لگی ہوئے
خسرت دنیا والآخرہ. حارث نے اپنی عاقبت برباد کرنی ہے دنیا دی خاطر. حارث نے کنڈی کھولی، ایک پلنگ تے محمد بیٹھا ہے، ایک تے ابراہیم بیٹھا ہے. صدقے جاواں سونیاں دے سونے نام تو بھی ایک محمد ہے ایک ابراہیم ہے، دونوں مسلم بھی نقیل دے چشم و چراغ نے. حارث آخر لگا اچھا تسی ہو ہاں مسلم دے پتر، میں سارا دن تے پیچھے کھجل ہوں رہا، بچیاں نو قاتلانہ نظراں نال دیکھو سو، یہ ترچھیاں نظراں، یہ قہرآلود نظراں، یہ قاتلانہ نگاہاں ویخ کے سید زادے سہم گئے، ایک دوجے نو جفا مار لیو نے. تے حارث کہندا چلو میرے نال، اٹھو میرے نال چلو. سید زادے پوچھتے نے کدھر کھڑنا جے؟ حارث کہندا میں تانوں شہید کرنا ہے، تواڈے سر لینے نے. سید زادے ڈر کے جفا مار لیندے نے. ادھروں بیوی پچھوں دامن کھچ دیے، خدا دے واسطے انہاں دے دلاں نوں زخمی نہ کر، اے معصوم بچے نے انہاں تیرا کی بگاڑیا ہے. حارث بچیاں دی طرف ودیا، اٹھو چلو میرے نال. سیدزادے جفا مار کے ایک دوجے نوں چمبڑ گئے. ڈر کے مارے نہ آیا حارث تو کہا تم ہی ہو مسلم کے پسری، کل تم ہی نے مجھے حیران کیا 8 پہری. آخر لگا اٹھو. سیدزادے ڈر کے ماں دستے بے داد سے ایک بھائی کا بازو کھینچا، ایک برانو باؤں پھڑ کے کھینچے اس نے، اور دوسرے ہاتھ سے ایک بھائی کا گیسو کھینچا، ایک نو زلفا تو پھڑ کے کھینچے اس نے. چلو قربان گاہ دی طرف. انیس کہندا ڈر کے مارے نہ اٹھے دونوں علی کے پیارے، ڈر کے مارے نہ اٹھے دونوں علی کے پیارے، اور اس توقف پہ ستم گر نے تماچے مارے. ظالم نے تماچے مارے سیدزادیاں نو تے منہ کے بل گر پڑے وہ برج شرف کے تارے. بیوی دی چیخ نکل گئی. بیوی کہندی حارث کی ظلم پیا کرنے، ارے سید ہیں یہ سید ہے تماچے نہ لگا، ارے سید ہیں یہ سید ہے. بیوی نو دھکا مار کے سٹے اس بچیاں نو نہر دے کنارے آندا، کہنے لگا تیار ہو جاؤ میں انعام لینا ہے. تسی باغی دے پتر معاذ اللہ، تسی باغیاں دی اولاد ہو. سیدزادیاں دی سمجھ وچ اودیاں گلاں نہیں آوندیاں. تیار ہو جاؤ. دنیا دے کتے نے سیدزادیاں دے سامنے تلوار پتھر تے تیز کی تھی، تلوار تیز کر کے تار دیکھی، قاتلانہ نظراں نال بچیاں نوں کہنے لگا تیار ہو جاؤ تیار ہو جاؤ. کی بڑے بھائی نے قاتل سے یہ منت اس آن، وڈا محمد بولیا وڈا برا رضی اللہ تعالی عنہ. سیدنا محمد کہنے لگے او قاتلا تو سن مار دین لگے، آخری وقت ہے میری کا آخری خواہش منی. کی بڑے بھائی نے قاتل کی یہ منت اس آن، سر میرا پہلے قلم کر تو بڑا ہو احسان. ظالمہ جے مار نہیں تے میریاں نظراں سامنے میرے نکے ویر نو نہ ماری، میں وڈا بھرا پیواں بجاواں میرے ویر نو میرے سامنے نہ ماری. سر میرا پہلے قلم کر تو بڑا ہو احسان، شوق سے تو مجھے ہر صدمہ ایزا دکھلا، پر نہ بھائی کا مجھے ننا سا لاشا دکھلا. مینو پرا دی لاش نہ دسی، مینو پہلے مار.
دنیا دے کتے نے ایک وار نال ہی دوواں ویراں دی گردن جدا کر دیتی. انا للہ و انا الیہ راجعون. نکے نکے لاشے سیدزادیاں دے تڑف دینے پے. دنیا دے کتے نے انہاں دیاں لاشاں نوں نہر وچ سٹیا, سراں نوں رومال وچ چھپائے سو. انیس نے آخیا سیدزادے بھمر وچ گئے تے نہر دی پاتال تک پہنچے. پھر ایک لہر آئی تے انہاں دیاں لاشاں سطح آب اتے آئیاں. تے حالت اے جس نے سٹیا تے کلی کلی لاش سی. جس نے پانی دے کنارے تے آئے تے دوواں ویراں نے جفا ماریا ہویا سی. تے انیس نے آخیا ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے. ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے. آئی حیدر کی صدا پیارے ہمارے پہنچے. سیدزادیاں دے نکے نکے سر, معصوم نگاہ, معصوم زلفاں, مرجھائے ہوئے چہرے, رومال وچ لپیٹ کے ابن زیاد دے دربار وچ آیا. نعرہ مار کے کہندا سرکار جڑا کم کسے کولوں نہیں ہویا میں کر آیا جے. ابن زیاد نے آخیا حارث کی کیتا ہی؟ تاریخوں میں آتا ہے, کربلا میں تاریخ موجود ہے. جس نے انہیں رومال چکیا تے ابن زیاد دیاں نظراں محمد تے ابراہیم دے معصوم چہریاں تے پئیاں. تے دو سیدزادیاں دیاں اکھاں کھلیاں. انج جاپدا ہے جو سیدزادے ابن زیاد نوں جویں کہہ رہے نے کہ دنیا دے کتےوں میرے ابا جی تواڈے مجرم سن تے امام پاک مجرم سن, اساں تواڈا کی بگاڑیا سی. جس طرح ابن زیاد کولوں سوال کر رہے نے دونوں برا, او سنگ دل اکھاں جنہاں چ زندگی وچ کدی آنسو نہیں آئے. تاریخاں وچ آندا ہے سیدزادے دیاں معصوم کٹیاں ہوئی گردناں ویکھ کے سارے دربار دیاں چیخاں نکل گئی, چیخاں نکل گئی. ابن زیاد نے آخیا حارث وہ ایک ہی ظلم کیتا ہی, میں تے آخیا سی گرفتار کر کے لے آؤ. میں تے گرفتاری دا آرڈر دیتا سی, مارن دا آرڈر تے نہیں سی دیتا. تو انہاں نوں گرفتار کر کے لے آنا سی, انہاں نوں ماریا کیوں ہی؟ تے حارث آکھے گا جناب تے تہاڈا کی خیال ہے جے میں زندہ پھڑ کے لے آوندا تے کوئی میرے کولوں کھو لیندا جے تے میں انعام تو محروم رہ جانا سی. میں تے مار کے محفوظ کر کے آندا ہے. وہ اکھاں چوں آنسو نکل آئے. ابن زیاد کہنے لگا حارث تو تجاوز کیتا ہے. اگر یزید نے میرے کو زندہ طلب کیتے ہیں بچے دمشق وچوں, یزید نے آخیا کہ زندہ پیش کرو تے میں یزید نو کی جواب دواں گا؟ تو مینوں بھی مجرم بنایا ہے, تو بھی مجرم ہے. تو چونکہ قاتل ہے معصوماں دا تے تیری سزا ہے وے کہ جس طرح سیدزادیاں نو تو قتل شہید کیتا ہے اسی طرح تینوں بھی ماریا جائے. اے تیرا انعام ہی, تیار ہو جا موت لئی. تاریخ بھی جانا ایک مقاتل نامی وہ دربار بزرگ سی, وہ چیخ نکل گئی. ابن زیاد نے آخیا ہے کوئی دربار میں جڑا اہل بیت دی محبت کا دعویٰ کرے؟ ایک حارث نو میں وہ سپرد کرنا ہے اور جس طرح چاہے حارث نو مارے. مقاتل اٹھیا نعرہ مار کے کہنے لگا ابن زیاد تیرے دربار وچ اہل بیت دی محبت کا دعویٰ کرنا اگرچہ جرم ہے, لیکن اس وقت مینوں اتنی مسرت ہے خدا دی قسم دواں جہاناں دے خزانے جے مل جاندے تے اتنا خوش نہ ہوندا جنی اج اس ظالم دی لاش ہوتے میں خوش ہوا. حارث نو لے کے تاریخاں وچ آندا ہے اسی جگہ جتھے سیدزادیاں نے اس کتے نے شہید کیتا سی. مقاتل نے دے ہاتھ بننے, یہ پیر بننے اور سیدزادیاں دے معصوم سر لے کے کوفے دیا گلیاں وچ پھیریا. مقاتل نے آخیا ہے جے اس امام حسین دے سفیر دیا نشانیاں. کوفے والیو اے سفیر حسین دی علامت ہے تے اے دنیا دا کتا ہے جنہیں انہوں شہید کیتا ہے. سارے کوفے دی لان تان پئی ہوندی اور کئی لوگ نال آئے. انہوں کتے دی موت انہاں نہر دے کنارے ماریا. اور ایک روایت چاہتا ہے کہ جس نے زمین دفن کرن لگے تو زمین آواز آئی, جوش آیا زمین, یہ میت باپ دیکھ پئی, آواز آئی مقاتل
اے ظلم نہ کری، اے مقدس زمین ہے، اتنے سید زادیاں دا پاک خون ہے. نہر نے بھی گوارا نہ کیتا، حارث دی میت نو جنگل دیا جانوراں نے کھادا. اے وے خسرت دنیا والآخرہ.